جبین کہندے ہے کہ آپ دے سر نو تھلے کر کے مودا پہ جانا تے اسلما فلما اسلما ایتھو مسلمان دا لفظ نکلدا ہے اے اسلما اسلما یسلم تسلیما تو بنیا ان دا معنی ہے کہ اتباع کرنا فرما برداری کرنا تے ابراہیم علیہ السلام دے بیٹے نے پوت نے حق ادا کرتا آپ دے باپ نے حق ادا کرتا آپ دے بیٹے دا تے میں ایک گل اور کہنا چاہنا ہے کہ ساری دنیا جن پوت نے انہاں دے پیو زندہ نے انہاں دی خدمت چارج کردا آپ دے ماں پیو نو تنگ نہ کریا کرو تے جنہ دا ماں پیو سر تے کونی انہاں دیاں تا اکھاں کھلیاں ہوئیاں کہ پوت کی چیز سی پیو کی چیز سی میرا پیو 2 سال پہلے ٹر گیا میری اکھاں ادو کھلیاں کہ پیو ہے کی چیز جد تک میرا پیو 7 سالہ تک منجے تے پیا رہا انہیں آپ دے پوتنوں برف دے پھٹیاں دے کھڑا نہیں کیتا گڑیاں چ نہیں روڑیا تے جدو او جاندہ رہا پھر پریشانیاں دے دروازے کھل گئے پھر اے بندہ جڑا قرآن دا حافظ سی جڑا عالم سی انہوں لوگ کہن لگے تے پاگل ہے تے پھٹا کھولی کھڑا سبزی دا یہ تے پاگل ہے تے پھٹا کھولی کھڑا برف دا لیکن لوگاں نو کی دسیے بچیاں دی روزی پوری کرنے واسطے کھڑے ہوئے ہیں تے میں نیت کی تھی کہ اس ادارے دے طالب علم شام دے ٹائم گرم پانی نال روٹی کھاندے نے تے میں ایک دن آیا میں ویکھیا پانی گرم ہے میں منڈے نو کیا پانی دے کہنا میں آپ دے استاد جی دے کرو لے کے ہونا میں کہا نہیں پوت میں نو آپ پانی دے وہ کہنا استاد جی یہ گرم ہے میں کہا میں نو دے دے میں 2 گھٹا پار لا جب میں 2 گھٹا پریاں میں نو یقین آ گیا میں اللہ تو منگیا ربا میں کسے کو مزدوری کری نا تو میں نو برف دا پھٹا بھی آفدہ دے دے میں نو کام بھی آفدہ دے دے تے میں اس مدرسے دے طالب علم شام دی جیڑی روٹی کھان گے تے میں برف 100 دی پیجاں 17 دی پیجاں 50 دی پیجاں تے میں انہاں طالب علمہ دی خدمت کراں گا میں نیت کی تھی اللہ نے میری گل سن لی بچیاں دی دعا لگ گئی اللہ نے میں نے برف دا پھٹا آفدہ دیتا تے گل لگے کرتا پہ اسی قرآن پاک دی کہ اللہ نے فرمایا فلما اسلما وتلہ الجبین ونادینا این یا ابراہیم اس آیت اللہ نے کہا ابراہیم تینوں خوش